الرحیم قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم والذی نفس محمد بیدہ لو قال انشاء اللہ لجاہدوا فی سبیل اللہ فرسانا اجمعون او کما قال علیہ الصلاۃ والسلام صدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگو، بھائیو، درس بخاری شریف ساڑی گفتگو دا موضوع چل رہا سی۔ آج دے درس دے اندر جو حدیث پاک میں عرض کرن لگا، اس حدیث پاک دے راوی جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے آپ فرما دے نے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ تعالیٰ دے پیارے پیغمبر حضرت سلیمان علیہ السلام آپ دیاں 100 بیویاں سن۔ کنیاں 100 بیویاں سن حضرت سلیمان علیہ السلام دیاں۔ تو ایک دن حضرت سلیمان علیہ السلام کہن لگے کہ آج راتی میں اپنی ہر بیوی کول جاواں گا، یعنی ہم بستر ہوواں گا، تو اللہ تعالیٰ میری ہر بیوی نو بیٹا عطا فرمائے گا جڑا بہادر ہوئے گا، جنگ جو ہوئے گا۔ وہ میرے بیٹے جدو جوان ہو جان گے تے انہاں نال رل کے میں اللہ دے رستے دے اندر جہاد کراں گا۔ یعنی جہاد دا آپ نو اتنا شوق سی، تو اتنی زیادہ اولاد دی طلب اس واسطے کر رہے سن کہ میں انہاں نال رل کے اللہ دے رستے دے اندر جہاد کراں گا۔ تو اس حدیث مبارکہ دے اندر دراصل جہاد دی فضیلت ہے۔ لیکن حضرت سلیمان علیہ السلام نو ایک گل کرن لگیاں، انشاءاللہ آپ نہ کہہ سکے چک گیا، انشاءاللہ کہنا یہ چک گیا۔ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمان دے نے آپ راتی ہر بیوی دے نال ہم بستر ہوئے، لیکن کسے نو بھی اولاد نہ ہوئی، صرف ایک بیوی دے ہاں اولاد ہوئی، تے او بھی کامل الخلقت نہیں سی، یعنی کامل بچہ نہیں سی، ادھا بچہ ادھورا وہ پیدا ہویا۔ تو کسے دا بھی پیدا نہ ہویا بچہ، کسے دے بھی ہاں اولاد نہ ہوئی، چونکہ انشاءاللہ کہنا چک گیا سی۔ تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ والذی نفس محمد بیدہ، او ذات دی قسم ہے جس دے قبضہ قدرت دے اندر محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے، لو قال انشاءاللہ، اگر حضرت سلیمان علیہ السلام انشاءاللہ کہہ دیں دے نا، اے گل کرن لگے انشاءاللہ نال کہہ دیں دے، تے اللہ تعالیٰ انہاں دی ہر بیوی دے ہاں بیٹا عطا فرماندہ، بیٹا پیدا فرماندہ، اور ہر ایک جوان ہوندہ، ہر ایک انہاں وچوں بہادر ہوندہ، جہاد کرن واسطے ہو جاندہ۔ تو چونکہ انشاءاللہ کہنا چک گیا، تو اس واسطے کسے بیوی دے ہاں اولاد نہ ہوئی، صرف ایک دے ہاں اولاد ہوئی، وہ بھی کامل الخلقت نہیں سی۔ تو اس حدیث پاک دے اندر انشاءاللہ کہن دی بھی بڑی فضیلت ہے۔ انشاءاللہ ایک ایسا لفظ ہے قرآن پاک وچ اللہ تعالیٰ نے کئی جگہ تے ذکر فرمایا ہے۔ مثال دے طور تے سورہ بقرہ دے اندر واقعہ آندہ نا، گائے والا واقعہ، حضرت موسیٰ علیہ السلام دی امت نے آپ دے سامنے انشاءاللہ اے لفظ کیا سی۔ مثال دے طور تے قرآن پاک دی آیت مبارکہ ہے، انہاں کیا قالوا ادع لنا ربک یبین لنا ما ہی ان البقرہ تشابہ علینا وَإِنَّا انشاءاللہ لمہتدون۔ اے انشاءاللہ اتھے انہوں نے کیا۔ ان واقعہ لمبا ہے، میں صرف آیات دے اشارات دینے نے، وگرنہ میں واقعات سناواں وہ سارے تے وقت لمبا ہو جائے گا۔ اسی طرح حضرت یعقوب علیہ السلام نے فرمایا سی، سورہ یوسف دی آیت مبارکہ ہے، آپ فرماندے نے فَلَمَّا دَخَلُوا عَلَى يُوسُفَ آوَى إِلَيْهِ أَبَوَيْهِ وَقَالَ ادْخُلُوا مِصْرَ إِن شَاءَ اللَّهُ آمِنِينَ۔ یہ تھے حضرت یعقوب علیہ السلام نے بھی انشاءاللہ فرمایا۔ اسی طرح حضرت موسیٰ علیہ السلام دی ملاقات جدو حضرت خضر علیہ السلام نال ہوئی، سورہ کہف 15ویں پارے دی آیت مبارکہ ہے، آپ فرماندے نے قال ستجدنی انشاءاللہ صابرا
ولا اعصی لک امرا، انشاءاللہ اپنے تے بھی فرمایا۔ اسی طرح حضرت موسیٰ علیہ السلام دی جدوں حضرت شعیب علیہ السلام نال بات طے ہوئی کہ میں 10 سال تہاڈیاں بکریاں چراواں گا، تے اوتھے بھی آپ نے کی کیا، وما ارید ان اشق علیک ستجدنی انشاء اللہ من الصالحین۔ اسی طرح حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے اسماعیل نو جدوں کیا سی کہ میں خواب وچ ویکھ رہا تینوں ذبح کر رہا تے دس تیری کی رائے ہے اس دے اندر، تے انہاں کو جواباً کی کیا، قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ جس وقت اللہ، اسی طرح یہ 5 مقام ہوئے، 6واں مقام قرآن پاک ہے، جس وقت اللہ تعالیٰ نے اپنے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے فتح مکہ دی بشارت دیتی تو اللہ تعالیٰ نے کی فرمایا، لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین۔ تو بات کرن دا مقصد ہے کہ کئی موقع ایسے نے بلکہ انبیاء کرام علیہ السلام نے اے لفظ انشاءاللہ خود بولیا اور پھر اس دیاں برکتاں انہوں نے خود اس دیاں پائیاں نے، تے حضرت سلیمان علیہ السلام کو انشاءاللہ کہنا رہ گیا تو پھر جو صورتحال او تسی سماعت فرما چکے ہو۔ اس لیے تحت انہیں ایک بات سماعت فرماؤ، درۃ الناصحین دے اندر فقی ابو لیث سمرقندی رحمت اللہ تعالیٰ علیہ آپ کہندے نے کہ اے بندہ مومن، اے میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی امتی 7 گلاں یاد کر لے، 7 کلمات یاد کر لے۔ اگر تو 7 کلمات یاد کر لیں گا تے اللہ دے ہاں بھی تیری عزت ہوئے گی تے اللہ دے فرشتیاں دے ہاں بھی تیری عزت ہوئے گی۔ پوچھیا گیا وہ 7 کام کیڑے نے؟ فرمایا جدوں کوئی نیک تے اچھا کام کرن لگے تے کام دے شروع وچ کہہ لے بسم اللہ الرحمن الرحیم۔ جدوں نیک اور اچھے کام تو فراغت حاصل کریں تے کہہ الحمدللہ رب العالمین، اے کہہ لا۔ اور جدوں تیری زبان وچوں کوئی نامناسب بات نکلے تے تو کہہ استغفر اللہ العظیم۔ اور جدوں آئندہ کو کام تو کرن لگیں، آئندہ کسی کام دا ارادہ کریں تے تو کہہ انشاءاللہ تعالی، کی کہہ انشاء، چونکہ ایک جملہ میرے موضوع نال متعلق سی تو میں کہا پوری بات ہی سنا دیں۔ تو فرمایا آئندہ کسی کام دا ارادہ کریں تے کی کہے تو انشاءاللہ۔ اور جدوں کسی ناپسندیدہ چیز دا سامنا تینوں ہو جائے تو پھر کہہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ اور فرمایا جدوں کوئی مصیبت تینوں پہنچے تو پھر کہہ انا للہ و انا الیہ راجعون۔ اور ہر وقت ہمیشہ اٹھدیاں بیٹھدیاں کہندا رہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ ہر وقت تیری زبان تے کلمہ جاری رہے، پتہ نہیں کس وقت موت آ جائے۔ تو فرمایا 7 کلمات اپنی زبان دا تو ورد بنا لے، انہوں یاد کر، اللہ دے ہاں بھی تینوں عزت نصیب ہوئے گی، اللہ دے فرشتیاں دے ہاں بھی عزت نصیب ہوئے گی۔ تو اس کے اندر انشاءاللہ دی بھی بڑی برکت ہے۔ لیکن کئی لوگ ایسے ہوندے نا، وہ جنہیں تک کچھ ویکھن نہیں نہ ہونے تک انہوں گل سمجھ نہیں ہوندی۔ ایتھے کہ میں بات تو انہوں آخری جملہ سنانا چاہنا۔ فیصل آباد رضا آباد دے اندر ایک قاری صاحب ہوئے نے، قاری محمد دین نعیمی رحمت اللہ تعالیٰ علیہ، کافی عرصہ پہلے دے وفات پا چکے نے آپ۔ انہوں اپنی کتاب دے اندر ایک واقعہ لکھیا، لکھ دے نے کہ ایک بندہ جا رہا سی، رستے دے اندر انہوں اپنے محلے دے مولوی صاحب نال ملاقات ہو گئی۔ انہوں کہا کتھے جا رہے ہیں؟ کہنے لگا میں منڈی جا رہا ہوں۔ کی کرنے ہوتے؟ کہندا گھوڑا خریدنا ہے۔ انہوں فرمایا کہ تو کہہ انشاءاللہ، کی کہہ انشاءاللہ۔ وہ کہنے لگا لے مینوں انشاءاللہ کہنے دی کیڑی لوڑ ہے، پیسے میری جیب وچ نے، میں منڈی چلے جانا ہے تے اوتھے جا کے میں جڑا گھوڑا مینوں پسند ہے پیسے دے کے گھوڑا لے آنا انشاءاللہ۔ تسی مولویاں نے ایویں وچ رولا پایا ہوندا، وچ اپنا تسی ٹوچ وچ ڈایا ہوندا، بسم اللہ دی کیڑی ایتھے ضرورت ہے، اپنا انشاءاللہ کہن دی کیڑی لوڑ ہے، میں نہیں انشاءاللہ کہنا۔ انہاں کہا اچھا بھئی تیری مرضی پھر، پر گل چنگی ہے انشاءاللہ کہہ لا۔ وہ اڑیا اور انہیں کہا میں نہیں کہنا۔ اچھا انہوں نے کہا تیری مرضی بھائی تو چل جا۔ وہ جدوں گیا نا تے اتھے گھوڑا ہوئے ویکھیا پسند آیا تے گل بات طے ہوئی تے اس دوران کتے وہ دی جیب کٹی گئی۔ جیب کٹی گئی تے جدوں گھوڑا پسند آیا، ریٹ طے ہو گیا، جیب چ ہاتھ ماریا پیسے کڈن واسطے تے ہاتھ سیدھا ٹھاں ہی نکل گیا۔ بڑا پریشان، پیراں تلوں زمین نکل گئی تے واپس آیا تے منہ پنجابی جن کیا تے منہ لٹکایا ہویا انہیں تے آندیاں پھر مولوی صاحب نال کدے ملاقات ہو گئی اسے نال۔
उन्हें पूछा सुना खाली हथ आ गया घोड़ा नहीं लैके आ कहता मौलवी साहब की पुछते हो मैं इत्थों तुहाडे कोलों जदों गया इंशाअल्लाह मैं मंडी वड़िया इंशाअल्लाह उत्थे मैं बड़े सोहने घोड़े वेखे इंशाअल्लाह एक घोड़ा मैनूं पसंद आ गया इंशाअल्लाह कहंदा मेरी उहदे नाल मालिक नाल गलबात तय हो गई इंशाअल्लाह जदों साडी गल फाइनल हो गई इंशाअल्लाह मैं उन्होंने पैसे देने वास्ते हाथ मारिया ना जेब विच इंशाअल्लाह मैं वेख्या मेरी जेब ही कट्टी हुई सी इंशाअल्लाह ते मैं वापस तुहाडे कोल हुण खाली हथ आ गया इंशाअल्लाह उन्हें क्या हुण इन्नी वारी कहण डे एक बारी पहले क्या हुंदा ते आ नौबत ही ना आंदी तो कई बंदे हुंदे ना वो कुछ वेख के फिर मनदे ने उदां नहीं मनदे इवें गल है ना तो बंदे नूं चाहीदा ईमान वाला जिहड़ा बंदा उहनूं चाहीदा उवें ही मन जाना चाहिए अखीर नहीं वेखनी चाहिए उन्हें क्या हुण भावें 100 वारी कही जाए हुण जिहड़ा काम होना सी वो तो हो गया तो इंशाअल्लाह दा मतलब कि अगर अल्लाह ने चाहया तो जदों बंदा रब ते सुट देवे फिर अल्लाह ताला उस बंदे नूं कदे नाकाम नहीं होण दिंदा ते जदों बंदा अल्लाह ताला नूं छड्ड के ते अपने ते गल लै आवे फिर अल्लाह आंदा लै बई हुण फिर इदां ही लगा फिर तो हर काम दे अंदर बंदे नूं भरोसा किस ते करना चाहिए अल्लाह ताला दी जात ते फिर अल्लाह ताला कामयाबियां अता फरमांदा अल्लाह ताला सानू सब नूं अमल दी समझ दी तौफीक अता फरमाए आमीन व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।